بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا۔ قابل صد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر جو کہ اس مقام تے میرے واسطے بڑی سعادت دی بات ہے کہ اپنے استاد محترم حضرت شیخ الحدیث حافظ امین محمدی حافظہ اللہ دے مرکز دے اندر سبق سنان دا اللہ نے موقع عطا فرمایا، اور آج انشاءاللہ اس جامعہ دے اندر صحیح البخاری شریف دی تقریب بھی اثر تو بعد انشاءاللہ اودا بھی درس حضرت حافظ صاحب حافظہ اللہ ارشاد فرمان گے، اور تقسیم اسناد و انعامات دا بھی پروگرام ہوئے گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ اس سارے پروگرام نو اپنی رحمت دے نال شرف قبولیت نال نواز دے، اور اس جامعہ نو دن دگنی رات چوگنی اللہ ترقی نصیب فرمائے، اور ساڑھے شیخ ساڑھے استاذ حضرت حافظ امین محمدی صاحب حافظہ اللہ نو اللہ صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر میں اسی مناسبت نل چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ آج تقریب ہے حدیث دیاں کتاباں وچوں سب تو عظمت والی کتاب صحیح البخاری دی، اور حدیث دے متعلق ہی چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ ساڈا عقیدہ اور نظریہ اور اہل السنت والجماعت اہل الحدیث دا یہ موقف ہے کہ جس طرح اللہ دا قرآن حجت ہے، اسی طرح رسول اللہ علیہ السلام دی حدیث بھی حجت ہے۔ جس طرح اللہ دے قرآن نو منیو بغیر کوئی چارہ نہیں، اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نو منیو بغیر بھی کوئی چارہ نہیں۔ جس طرح اللہ دے قرآن دی ایک آیت دا بھی کوئی انکار کرے اور دائرہ اسلام تو خارج ہو جاندے، اسی طرح اگر کسی ایک صحیح حدیث دا بھی کوئی انکار کرے وہ بھی اسلام تو خارج ہو جاندے۔ حدیث میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان، آپ علیہ السلام دے عمل، اور جس کم تے آپ علیہ السلام نے منع نہ کیتا ہوئے اور ناپسندیدگی دا اظہار نہ کیتا ہوئے، جنہوں تقریری حدیث کیا جاندہ ہے، اے حدیث آپ علیہ السلام دے قول دا نام، آپ علیہ السلام دے فعل و عمل دا نام،
اور جس کم تے آپ نے منع نہ کیتا ہوئے اور آپ دے سامنے وہ کم کیتا گیا ہوئے انہوں تقریری حدیث کہندے نے. انہاں ساریاں قسماں نو حدیث کہا جاندا ہے. حدیث میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان تو نکلے. حدیث میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا عمل ہوئے. حدیث میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگر کسی کم تو منع نہ کیتا ہوئے اور آپ کے سامنے وہ کم کیتا گیا ہوئے انہاں ساریاں قسماں تے ایمان لے آنا فرض ہے اور ضروری ہے. اے تے ایمان نہ لے آنا یا انہاں چو کسی ایک دا انکار کرنا انسان نو ایمان تو اسلام تو خارج کر دیندے. کیونکہ جو میرے پیغمبر علیہ السلام دی زبان تو نکل دے وہ اللہ دے نبی دی اپنی مرضی نال نہیں نکل دا بلکہ عرش والے رب دی وحی نال نکل دے. آپ علیہ السلام جو عمل امت دے سامنے پیش کرتے نے وہ عمل آپ علیہ السلام دی اپنی مرضی نال نہیں ہوندا بلکہ اللہ دی وحی نال ہویا کرتا ہے. کیونکہ قرآن نے اس بات دا اعلان فرما دیتا ہے کہ میرے پیغمبر دا فرمان، میرے پیغمبر دی سنت، میرے پیغمبر دا عمل، میرے پیغمبر دی حدیث اے اللہ دی وحی نالے رب دی وحی تو بغیر نہیں. تے چونکہ رب دی وحی نالے اس واسطے جڑا حدیث دا انکار کرے وہ اللہ دی وحی دا انکار کرے گا، اور جیڑا رب دی وحی دا انکار کرے وہ بندہ مسلمان نہیں رہ سکتا. رب دا قرآن اس بات دا اعلان کر رہے ہے 28ویں پارے کے اندر سورہ نجم میرے اللہ نے اس بات دی وضاحت فرمائی ہے کہ حدیث اللہ دی وحی ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام رب دی وحی تو بغیر کوئی بات ارشاد نہیں فرماندے. قرآن دا مقام سماعت فرمانا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. قسمہ میرے رب نے کھا دیا نے، ستارے دی قسم کھا کے نا تے رب نے وضاحت کی فرمائی ہے. فرمایا ما ضل صاحبکم وما غوا. اے دنیا جہان دیو لوگو تواڈا اے صاحب، تواڈا اے ساتھی میرا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ تے گمراہ نے تے نہ ہی رستے تو بھٹکے ہوئے نے. فرمایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی مرضی نال کلام نہیں کرتے. تو انو جدو دین دی بات دس دینے، شریعت دی بات تو انو جدو دس دینے تے میرے پیغمبر علیہ السلام اپنی مرضی نال گفتگو نہیں کرتے، اپنی خواہش نال گفتگو نہیں کرتے. وما ينطق عن الهوى. میرے پیغمبر اپنی مرضی تے اپنی خواہش نال کلام نہیں کرتے. اللہ کی میں کر دینے فرمایا ان هو الا وحی یوحی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی شریعت دا مسئلہ دستے نے، جدوں بھی تانوں کوئی دین دی بات سمجھاندے نے اللہ دی وحی نال سمجھاندے نے. میرے پیغمبر جدوں بھی بولدے نے رب دی وحی نال بولدے نے، اللہ دے حکم نال میرے پیغمبر علیہ السلام کلام کرتے نے. پتہ لگا کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان تو نکلیا ہر فرمان جڑا ہے وہ رب دی وحی ہے. میرے پیغمبر علیہ السلام نے جیڑا بھی عمل کر کے دکھایا ہے وہ اللہ دی وحی ہے. رب دی وحی تو بغیر میرے پیغمبر علیہ السلام کوئی بات نہیں کرتے. اور مزید قرآن دا ایک
मुकाम समात फरमाओ कि हदीस नू मनना क्यों इतना ज़रूरी है, हदीस ते ईमान ले आना और हदीस ते अमल करना क्यों इतना ज़रूरी है, क्योंकि रब दा कुरान ऐलान करता है, फरमाया वमन युतिइर रसूल फक़द अता अल्लाह वमन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफीज़ा। फरमाया जेड़ा मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इताअत करेगा फक़द अता अल्लाह, उन्हें हकीकत दे अंदर अल्लाह दी इताअत की थी। जिन्हें मेरे पैगंबर अलैहिस्सलाम दी फर्मा बरदारी की थी उन्हें हकीकत दे अंदर अल्लाह दी फर्मा बरदारी की थी। जिन्हें मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बात नू मन्निया उन्हें हकीकत दे अंदर अल्लाह दी बात नू मन्निया। क्यों? क्योंकि मेरे पैगंबर जिदों भी बात करते ने अल्लाह दी वही नल करते ने, रब दी मर्जी नल करते ने। अल्लाह दी वही तो बगैर मेरे पैगंबर बात नहीं करते। इस वास्ते मेरे नबी दी इताअत अल्लाह दी इताअत है, मेरे पैगंबर दी नाफरमानी रब दी नाफरमानी है, मेरे पैगंबर दी फर्मा बरदारी अल्लाह दी फर्मा बरदारी है, और मेरे पैगंबर दी मुखालफत अल्लाह दी मुखालफत है। और जेड़ा अल्लाह दी मुखालफत करे, जेड़ा अल्लाह दी नाफरमानी करे, वो बंदा मोमिन नहीं रह सकता, वो बंदा सही माने च मुसलमान नहीं हो सकता। और जेड़ा मेरे नबी दी बात नू मन्ने ही ना, मेरे नबी दी बात दा इनकार करते, मेरे नबी दी हदीस दा इनकार करते, जिमें कि आज बड़े सारे ऐसे मुनकरे हदीस मौजूद ने, कोई टीवी ते बैठ के नबी पाक दियां हदीसां दा इनकार करता है, कोई किताबां दे अंदर लिख के नबी पाक दियां हदीसां दा इनकार करता है, कोई मुख्तलिफ प्रोग्रामां दे अंदर नबी पाक दी हदीसां दा इनकार करता है, कोई चकड़ालवी दी सूरत दे अंदर कोई मेरे पैगंबर दी हदीस दा इनकार गामदी दी सूरत दे अंदर करता है, कोई परवेज़ी दी सूरत दे अंदर मेरे नबी दी हदीस दा इनकार करता है। लेकिन अहलुल हदीस दा, अहलुस सुन्नत वल जमात दा मौक़िफ़ है कि मेरे नबी दी हदीस दा इनकार करना बंदे नू दायरा इस्लाम तो खारिज कर देंदा है। आओ मैं दसना चाहना हदीस नू मनना, हदीस ते अमल करना कितना कुछ ज़रूरी है। जरा कुरान दियां चंद आयतां समात फरमा लो। अल्लाह दा कुरान ऐलान फरमा रहे है, फरमाया 5वां पारा मेरे रब दे कुरान दा, अल्लाह फरमांदे ने फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा क़ज़ैता व युसल्लिमू तस्लीमा। इस आयत के अंदर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस और मेरे पैगंबर दे फैसलियां दी अहमियत नू मेरे रब ने बयान फरमाया है, और कसमा खा के रब ने बयान कीता है। इहदा पसे मंजर है कि मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल एक झगड़ा आ गया, जमीन नू पानी लगान ते इख्तलाफ हो गया दो सहाबा दा, ते मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फैसला हक वाला फरमाया। जिदी जमीन पहला आउंदी सी, फरमाया तू पूरा पूरा पानी लगा के बाकी दा पानी अपने भाई दी जमीन वास्ते छोड़ दे, ते जिदी जमीन बाद विच आउंदी सी ना, उन्हें अपने ज़हन दे अंदर दिल विच ख्याल पैदा कीता कि जिदे हक विच नबी पाक ने फैसला कीता है, ये चूंकि मेरे नबी दा अजीज है, रिश्तेदार है, इस वास्ते ये हक च फैसला फरमा दिता ने। ते मेरे रब ने आसमान तो कुरान नाज़िल फरमा दिता, फरमाया फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम। अल्लाह फरमाते ने ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم سونے مینوں تواڈا رب ہون دی قسم میں قسم کھا کے تواڈے سامنے اس بات دی وضاحت کرنا چاہنا لا یؤمنون اے جڑے تواڈے سامنے بہن والے ہیں تے جڑے توانوں منن والے ہیں جڑے تواڈا کلمہ پڑھن والے ہیں انہاں ساریاں نو قیامت تک آن والیاں نو اے مسئلہ سمجھا دے ہو لا یؤمنون میں رب قسم کھا کے کہنا کہ اے ایمان والے نہیں بن سکتے لا یؤمنون اے مومن نہیں بن سکتے لا یؤمنون اے اہل ایمان وچ اپنے آپ نو شامل نہیں کر سکتے اللہ کدوں تک مومن نہیں بن سکتے فرمایا حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیتا ویسلموا تسلیما جدوں تک کہ میرے پیغمبر جی اپنے ہر جھگڑے دا فیصلہ تواڈے کول نہ لے کے آن اپنے اختلافات تواڈے کول نہ لے کے آن اپنے تنازع تواڈے کول نہ لے کے آن تے تسی پھر انہاں دے جھگڑے دا فیصلہ فرما دیو انہاں دے اختلاف دا فیصلہ فرما دیو تے تواڈے اس فیصلے نو جب تک اے تسلیم نہ کر لین جب تک اے تواڈے فیصلے نو من نہ لین جب تک تواڈے فیصلے دے اتے سر تسلیم خم نہ کر دین جب تک تواڈے فیصلے نو اپنے دلوں جانوں قبول نہ کر لین اس وقت تک میں رب قسم کھا کے کہنا لا یؤمنون اے مومن نہیں بن سکتے میرے رب نے مومن کنہ نو منے ہے جنہ میرے نبی دے فیصلے نو منے ہے جنہ میرے نبی دے فرامین نو منے ہے جنہ میرے نبی دی حدیث نو منے ہے جنہ میرے نبی دے فرمان نو منے ہے جنہ میرے نبی دے فیصلے نو منے ہے رب کہندے او مومن نے اور جیڑا میرے نبی دے فیصلے نو تسلیم نہ کرے جیڑا میرے پیغمبر دے فیصلے نو نہ منے جیڑا میرے پیغمبر دے فیصلے دے اتے شک و شبہ دا اظہار کرے جیڑا میرے پیغمبر دے فیصلے نو دل و جانو تسلیم نہ کرے جیڑا میرے نبی دے فرمان نو نہ منے رب کہندے لا یؤمنون او مومن نہیں ہو سکتے ایک گل رب نے صحابہ دے متعلق ارشاد فرمائی کیونکہ اختلاف صحابہ دے درمیان ہویا میں یہ بات دسنا چاہنا او جے صحابی رسول ہو کے میرے نبی دے فیصلے نو دل و جانو تسلیم نہ کرے رب دے قرآن دا اعلان ہے لا یؤمنون او مومن نہیں بنن گے جب تک تواڈے ہر فیصلے نو دل و جانو من نہیں لیندے تے جے آج دا کوئی مولوی جے آج دا کوئی مومن کہلوانے والا جے آج دا کوئی پیر کہلوانے والا جے آج دا کوئی سکالر کہلوانے والا جے آج دا کوئی پروفیسر کہلوانے والا جے آج دا کوئی علامہ فہامہ کہلوانے والا جے آج دا کوئی شیخ الحدیث کہلوانے والا جے آج دا کوئی مسلمان تے مومن کہلوانے والا میرے نبی دے فیصلے انو نہ مننے میرے نبی دی حدیث دا انکار کرے تھے او مومن کس طرح ہو سکتے رب دے نبی دی حدیث دی اہمیت اتنی ہے کہ ایمان نو دے نال چھوڑ دیتا ہے میرے رب نے قرآن دا ایک اور مقام اللہ دے قرآن دے اندر کئی ایسیاں آیات رب نے بیان فرمائیاں نے کہ جنہ دے اندر اے دسیا کہ ایمان میرے نبی دی حدیث نو منن والے دا ہی ہو سکتا ہے قرآن دا ایک اور مقام اللہ دے قرآن دا 22واں پارہ ہے اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اے
اللہ دا قرآن اعلان کر رہا توجہ نالے دا ترجمہ سماعت فرمانا فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ کسے مومن مرد اور کسے مومنہ عورت واسطے جائز نہیں کسے مومن مرد کسے مومنہ عورت واسطے اے حلال نہیں کسے مومن مرد مومنہ عورت واسطے اے لائق نہیں اللہ کی جائز نہیں فرمایا اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ کہ اگر اللہ دے رسول کسے بات دا فیصلہ فرما دیں رب کسے گل دا فیصلہ فرما دے اللہ دے نبی کسے بات دا حکم دے دیں اللہ کسے بات دا حکم دے دے وے اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ جدوں اللہ دے پیغمبر علیہ السلام کسے گل دا حکم دے دیں کسے بات دا فیصلہ فرما دیں تے پھر مومن مرد اور مومنہ عورت واسطے جائز نہیں اللہ کی جائز نہیں فرمایا ان یکون لہم الخیرۃ من امرہم کہ اس مسئلے دی اندر جدی اندر اللہ تے او دے رسول دا آرڈر آ گیا ہے جدی اندر اللہ تے او دے نبی دا حکم آ گیا ہے جدی اندر اللہ تے او دے رسول دا فیصلہ آ گیا ہے جدی اندر اللہ دا فرمان تے رسول اللہ دی حدیث آ گئی ہے فرمایا پھر اس مسئلے دی اندر کسے مومن مرد اور کسے مومنہ عورت واسطے جائز نہیں ان یکون لہم الخیرۃ من امرہم کہ اللہ دی او دے رسول دے فیصلے نو چھڑ کے اللہ دی او دے رسول دی بات نو چھڑ کے اپنی منمانی کرن اپنی مرضی کرن اپنے دل دی بات نو تسلیم کرن اگر اللہ تے او دے رسول دے حکم نو چھڑ کے اگر اللہ تے او دے رسول دے فرمان نو چھڑ کے اگر اللہ تے او دے رسول دے فیصلے نو چھڑ کے اپنی مرضی اور اپنی منمانی کرن گے اللہ پھر کی ہوئے گا فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا جیڑا اللہ دے فیصلے دی نافرمانی کرے گا جیڑا رسول اللہ نال اختلاف کرے گا جیڑا اللہ دی بات نو نہ مننے گا جیڑا رسول اللہ دی حدیث دا انکار کرے گا نہیں مننے گا فرمایا فاستحقیق و کھلم کھلا گمراہ ہو جائے گا اور ہدایت یافتہ نہیں ہو سکتا اور کھلم کھلا اعلانیہ گمراہ ہے جیڑا میرے نبی دی حدیث دا انکار کرے جیڑا میرے نبی دی حدیث دی مخالفت کرے حضرات الحمدللہ اے بھی اللہ نے سعادت دیتی ہے تے اہل الحدیث نو دیتی ہے کہو الحمدللہ کیڑی سعادت کہ اہل الحدیث میرے نبی دی ہر حدیث نو مند ہے کوئی قولی حدیث ہوئے کوئی فعلی حدیث ہوئے کوئی تقریری حدیث ہوئے کوئی خبر واحد ہوئے جناب خبر متواتر ہوئے جیڑی حدیث صحیح سند نال میرے پیغمبر علیہ السلام تک پہنچ جاندی ہے او حدیث اہل حدیث دا ایمان ہے اہل حدیث دا مسلک ہے اہل حدیث دا موقف ہے اس کائنات دی اندر اگر رسول اللہ علیہ السلام دی احادیث نو صحیح معنی اچ منے ہے الحمدللہ اہل الحدیث نے منے ہے وگرنہ بڑے سارے لوگ تو انو ایسے ملن گے جیڑے حدیث پڑھ دے پڑھان دے نے پر پھر بھی حدیثاں دا انکار کر دیں اے جی فلانی حدیث نہیں ایسا مننی کیوں جی اے جی وہ خبر واحد ہے خبر واحد حجت نہیں ہو سکتی تے قرآن خبر واحد نہیں قرآن نو من دے نے خبر واحد ہے قرآن اللہ کو لے کے آن والا کون ہے حضرت جبرائیل او دے نال کنے فرشتے ہوں دے سن کنے کو فرشتے وہی لے کے آئے نا جبرائیل علیہ السلام نال میرے پیغمبر تک قرآن لے آن والا کلا جبرائیل علیہ السلام ہی نے نا میرے پیغمبر صحابہ نو سنان والے کلے ہی نے نا یہ خبر واحد نہیں اللہ کو دعا کرو اللہ انکار حدیث دے فتنے تو مسلمانوں نو محفوظ فرما لے اللہ سانو صحیح معنی دے اندر اپنا قرآن اور اپنے نبی دا فرمان صحیح معنی منن دی توفیق عطا فرما آؤ سنو
رب دے قرآن نے کیویں کر کے اپنے نبی دی حدیث دی اہمیت نو بیان فرمایا ہے۔ قرآن دا ایک اور مقام سننا، اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تسی اعلان کرتے ہو۔ اللہ میں کی اعلان کراں؟ فرمایا انہاں دنیا جہان دے لوگاں نو کہہ دے ہو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت دا ارادہ رکھ دے ہو، اللہ تواڈے نال محبت کرے۔ اگر تسی اللہ دی محبت پانا چاہندے ہو، اگر تسی اللہ دی محبت حاصل کرنا چاہندے ہو، اگر چاہندے ہو کہ تواڈا رب نال پیار پہ جائے، رب تواڈے نال محبت کرے، تانوں اللہ دی محبت نصیب ہو جائے، اللہ پھر کی کرنا پے گا؟ فرمایا سونیا انہاں نوں دسو کہ میری محبت انہاں نوں کیویں ملے گی؟ اللہ کیویں ملے گی؟ فرمایا فتبعونی، میرے پیغمبر اعلان فرما رہے ہیں فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ آج جڑے میرے نبی دیاں حدیثاں دا انکار کر دینے نا، اللہ دی قسم ایس سعادت تو محروم جے، ایس نعمت تو محروم جے جیڑی میں سائے تو انہوں دسن لگا۔ اللہ فرماتے ہیں سونے انہوں نے کہہ دے ہو اگر تسی اللہ دی محبت پانا چاہندے ہو، رب دا پیار حاصل کرنا چاہندے ہو، فتبعونی تے میں محمد دی تابعداری کرو۔ تے نبی علیہ السلام دی تابعداری کیڑے کام وچ کرنی ہے؟ جیڑا فرما دن او دے وچ وی تابعداری کرنی ہے، جیڑا کر کے وخا دن او دے وچ وی تابعداری کرنی ہے، جدے تے میرے نبی خاموشی دا اظہار فرما دن او دے وچ وی تابعداری کرنی ہے، میرے پیغمبر دی ہر حدیث دے اندر آپ دی تابعداری کرنی ہے، میرے نبی دے ہر فرمان دے اندر آپ دی تابعداری کرنی ہے، میرے پیغمبر دی ہر سنت دے اندر آپ دی تابعداری کرنی ہے۔ فرمایا فتبعونی، اور دنیا جہان دیو لوگوں میری تابعداری کرو، میری فرما برداری کرو، میرے آنکھیں لگو، میری اتباع کرو۔ سونیا جدو تواڈی اتباع کریں گے تے سانو کی لبے گا؟ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، ایک تے رب تواڈے نال محبت کرے گا اور دوسرا تواڈے گناہاں تے معافی دا کلم پھیر دے گا۔ کدوں یہ چیز ملے گی؟ جدوں میرے نبی دی حدیث دی تابعداری ہوئے گی، جدوں میرے نبی دا فرمان منیا جائے گا، جدوں میرے نبی دی سنت منی جائے گی، جدوں میرے نبی دی حدیث منی جائے گی، پھر اللہ دی محبت بھی ملے گی اور گناہاں دی بخشش بھی ملے گی۔ اللہ مینوں تانوں نصیب فرما دے۔ ایک آیت قرآن دی سناواں تے بات مقام وقت ہو گیا ہے۔ اللہ نے قرآن دے اندر نا ایک مقام تے ہدایت دا ذکر فرمایا ہے، اور اے دا بھی تعلق میرے پیغمبر علیہ السلام دے فرمان نال جوڑے ہے، میرے پیغمبر علیہ السلام دی حدیث نال جوڑے ہے۔ اے رب دے قرآن دا 18واں پارہ ہے، سورت دا نام سورہ النور ہے، تے میرا رب کی فرماندن ہے، فرمایا قل اطیعوا اللہ و اطیعوا الرسول فإن تولوا فإنما علیہ ما حمل وعلیکم ما حملتم وإن تطیعوا تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين۔ اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے تسی اعلان فرما دیو اے دنیا جہان دیو لوگو اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو۔ تے اگو کی فرمایا؟ فرمایا فَإِن تَوَلَّوْا، اگر تسی اس گل تو پھر گئے، اللہ دی اطاعت تو تسی پھر گئے، رسول اللہ علیہ السلام دی اطاعت تو پھر گئے، فَإِنَّ
انما علیہ ما حملا وعلیکم ما حملتم، تے تساں پھر کے میرے نبی دا کچھ نہیں بگاڑنا، تساں اس دین تو پھر کے میری تے میرے نبی دی مخالفت کر کے نہ میرا کچھ بگاڑنا ہے نہ میرے رسول دا کچھ بگاڑنا ہے، اور نہ اپنے بوجھ دا جواب دینا ہے، اپنی ذمہ داری دا جواب دینا ہے، تساں اپنی ذمہ داری دا جواب دینا ہے۔ ہاں اگلی گل سن لو، وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا، اگر تسی میرے پیغمبر دی اطاعت کرو گے، اللہ دی او دے رسول دی تسی اطاعت کرو گے، تَهْتَدُوا تے تسی ہدایت پا جاؤ گے۔ ایدہ مفہوم میں برعکس کی بنیا، مفہوم میں مخالف کی بنیا، اگر تسی اللہ تے او دے رسول دی اطاعت نہیں کرو گے تے ہدایت یافتہ ہو سکتے نہیں، تسی گمراہ ہو جاؤ گے، ہدایت یافتہ ہو تو ہی بنو گے جدو میری تے میرے پیغمبر دی صحیح معنی دے اندر یہ اطاعت کرو گے۔ اور جڑا فرمان رسول ہے علیہ السلام بڑا مشہور ہے، نبی علیہ السلام نے کی فرمایا، ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی۔ فرمایا دنیا دے لوگوں میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، جب تک انہاں دوواں نوں مضبوطی نال تھامے رکھو گے تسی ہدایت تے رہو گے، اور جدوں تسی انہاں دوواں نوں چھڑ دیو گے یا انہاں جو کسے ایک نوں بھی چھڑ دیو گے تسی گمراہ ہو جاؤ گے۔ اللہ دے نبیوں کیڑیاں دو چیزاں نے؟ فرمایا کتاب اللہ و سنتی، ایک رب دا قرآن چھڑ کے جا رہے ہیں، ایک اپنی سنت چھڑ کے جا رہے ہیں، ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہیں، ایک اپنی حدیث چھڑ کے جا رہے ہیں، ایک رب دا قرآن چھڑ کے جا رہے ہیں، ایک اپنا فرمان چھڑ کے جا رہے ہیں۔ ہدایت تے اور رہیں گے جڑے رب دے قرآن نو بھی منن گے، رسول اللہ دے فرمان نو بھی منن گے، اللہ دی کتاب نو بھی منن گے، نبی دی حدیث نو بھی منن گے، رب دے قرآن نو بھی منن گے، نبی دی سنت نو بھی منن گے، وہی ہدایت تے رہن گے۔ جڑے قرآن نو تے منن دا دعویٰ کرن گے پر حدیث دا انکار کرن گے وہ بھی گمراہ ہو جان گے، جڑے قرآن و حدیث دونوں نو نہیں منن گے وہ بھی گمراہ ہو جان گے۔ گمراہی تو وہ بچے گا جدے ایک ہاتھ وچ رب دا قرآن ہوئے گا، دوسرے وچ اللہ دے نبی دا فرمان ہوئے گا، انہاں نو کامیابی ملے گی، انہاں نو نجات ملے گی، انہاں نو جنت ملے گی۔ ایک کتھے لکھی ہے؟ یہ بھی قرآن وچ لکھی ہے۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ فرمایا جڑا اللہ دی اطاعت کرے، جڑا رسول اللہ علیہ السلام دی اطاعت کرے گا، جڑا اللہ دی بات نو مننے گا، جڑا رسول اللہ علیہ السلام دے فرمان نو مننے گا، جڑا اللہ دے قرآن نو مننے گا، جڑا اللہ دے نبی دی حدیث نو مننے گا، جڑا کتاب اللہ دی اطاعت کرے گا، جڑا سنت رسول دی اطاعت کرے گا، اللہ اتنو کی ملے گا؟ فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ علیہم۔ قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے نو انعام یافتہ لوگاں دا ساتھ عطا فرما دیں گے۔ اللہ انعام یافتہ کون ہے؟ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ ایک نبیاں دا طبقہ، ایک صدیقاں دا طبقہ، ایک شہداء دا طبقہ، ایک صالحین دا طبقہ۔ فرمایا جیڑا میری تے میرے نبی دی اطاعت کرے گا، کل قیامت والے دن میں انہوں نبیاں صدیقاں شہیداں تے صالحین دا ساتھ عطا کر دیاں گا۔ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اے رفاقت بڑی اچھی جے۔ اللہ کیویں اچھی ہے؟ فرمایا جتھے نبی جان گے اوتھے انہاں دی رفاقت والا بھی جائے گا، جتھے صدیق جان گے اوتھے انہاں دا ساتھی بھی جائے گا، جتھے شہید جان گے اوتھے انہاں دا رفیق بھی جائے
گا، جتھے صالحین جان گے اتھے انہاں دا رفیق بھی جائے گا۔ اور کل امت مسلمہ دا ایمان اور عقیدہ انبیاء سب تو پہلے رب دی جنت وچ جان گے، صدیقین سارے رب دی جنت وچ جان گے، شہداء اسلام سارے رب دی جنت وچ جان گے، صالحین دی جماعت رب دی جنت وچ جائے گی، اور جیڑا اللہ تے او دے رسول دا فرما بردار ہوئے گا اور انہاں دے نال ہی رب دی جنت وچ داخل ہوئے گا۔ اللہ مینو توانو کتاب و سنت نو منن دی توفیق عطا فرمائے۔ اللہ انکار حدیث تو سانو سارے مسلمانوں نو محفوظ فرمائے۔ اللہ رسول اللہ علیہ السلام دی حدیث نو حجت منن دی توفیق عطا فرمائے، انو مضبوطی نال پکڑن دی اور او دیتے عمل پیرا ہون دی اللہ توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔